ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذهب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اقص حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم. حضرات ذی وقار سامعین محترم، آج کا یہ جلسہ اور یہ لبیک یا رسول اللہ کانفرنس بسلسلہ غازی المدین شہید علیہ الرحمہ آپ کے عرس مبارک پر ہے. یہ وہی جگہ ہے جہاں اس صدی کے مجدد امام برحق حضور امیر المجاہدین نور اللہ مرکدہ گفتگو اور بیان فرمایا کرتے تھے، اور پھر کافی سالوں سے تحریک کی معاملات کی وجہ سے یہ کانفرنس نہ ہو سکی، لیکن اب پھر دوبارہ شروع ہو گئی، اور آج میں اور آپ جن کے عرس پر حاضر ہیں ان کو پیر نیک عالم شاہ صاحب نے اپنے زبانی خراج تحسین پیش کیا. وہ یہ تھا کہ جام وصال دا پین والے، جام وصال دا پین والے عاشق مست جمال ہور ہوندے در منگ ملنگ بے ننگ شوندے صاحب درد حال ہور ہوندے. اس دور دے اندر بھی غازی صاحب نو لوکاں نے چھڈ کے تے یہود و نصارہ تے اس دور دے ہندوؤں دے جناب چاپلوسی دے جناب انہاں دی غلامی کیتی، اے تے ہر دور دے وچ رہیا. اس دور اندر اسی نہیں ویکھ سکے، لیکن اس دور اندر اسی ویکھیا کہ لوگوں نے ممتاز قائد نو چھڈ کے تے لو غیرت دی جناب بجا کے اغیاری کیتی تے غیرت دی غلامی کیتی. میں کہ ایک بات دس تے صحیح، ایک قیامت تک نہ کس دی وجہ تو رہنا ہے؟ میں کہ اقبال قیامت تک نہ کہنا کس وجہ تو رہنا ہے؟ اقبال کہنا نہ جے قیامت تک رہنا ہے کہ محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. میں نے آپ کو ایک بات غازی المدین شہید علیہ الرحمہ اسی وہ بھی کوئی نہیں ہاں کہ سال تو بعد آ کے غازی صاحب کا نام لے لے ہوئیے،
ساڈی ہر تقریر وچ غالی صاحب دا تذکرہ ہوندا ہے الحمدللہ تے غالی صاحب جدو آخری دفعہ آپ دی والدہ ملن گئی ہیں غالی صاحب نو تے ماما تے پھر ماما ہوندیاں غالی صاحب دی ماں جی والدہ رو پئیاں تے غالی صاحب نے تاریخی جملہ اپنی والدہ نو فرمایا اج کتنے سال ہو گئے لیکن غالی صاحب دی والدہ دا نام آیا ضرور ہے غالی صاحب نے اپنی والدہ نو فرمایا ماں جی دسو کئی لوگوں کے جناب ماما دے پتر تب چڑھے مر گئے ہونے کوئی سب دسے مر گئے ہونے کوئی جناب ایکسیڈنٹ میں مر گئے ہونے کوئی کس طرح مر گیا ہے تو کتنی خوش قسمت ماں ہے تیرا ماں اور تیرا پتر حضور دی عزت سے جان دے کے جا رہا تے ناز جڑا جملہ فرمایا نا فرمایا ماں جی قیامت جدو علم الدین دا نام آئے گا تے تہاڈا نام نال ضرور آئے گا وہ کیسی ماں سی جنہیں علم الدین ورگا پتر جنم دیتا سی تے پھر غالی صاحب نے جڑے شعر پڑھے اس شعر نال گل ہے اسی اسی شعر نو لے کے پھر دے پئے ہاں کہ جام وصال دا پین والے عاشق مست جمال ہور ہوندے او ہور ہی ہوندے جنہاں حضور دے عشق دا جام پیتا ہوئے تے فیض آباد دی ٹھنڈی ہواواں چل رہی ہون تے جناب ہر طرف جناب ٹھنڈی جی یخ بستہ جناب ہواواں چل رہی ہون تے اتوں بارش بھی ہو جائے تے ساڈے منڈے قمیضاں لا کے گمن تاج دارے عاشق مست جمال ہور ہوندے در منگ ملنگ بے ننگ شو دے صاحب در بے حال ہور ہوندے ٹکڑے منگ تے شور بے پین انہاں نوں کی پتا کہ دادی صاحب نے کیویں جناب جذبے نال جا کے بفندا گلے وچ پا کے گیا کہ جناب جی ایک گل ہے تے پھر لبے بام بھی پکارا سردار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دیدگی لگن میں اے گل ہے ٹکڑے منگ تے شوربے پین والے گھر کال مکال ہور ہوندے سینہ ڈان والے وچ جنگ عالم شیر صفت قتال ہور ہوندے غائی صاحب نے جڑے شعر پڑھے نا وہ اپنی زبانی غائی صاحب دے پر میں من عاشق سر مستم ازدار میندشم پروانہ جاں بازم ازنار میندشم چون طالب دیدارم از غیار چدارم چون عاشق گلزارم از خار میندشم با دوست مشکونم دشمن جے کنت برمن چون گنج بدست آمد از مار میندشم مندار بلائش را چون تخت شہیدانم اللاج وہم عاشق ازدار میندشم اور جلے ہو اے گل جڑی نا اے جڑے ہی کر سکدے ہیں پھر نہ کلام شاہ صاحب فرمان نے انہاں نو کی پتہ جنہ ساری زندگی عشق رسول دا جام چکھے ہی کوئی نہیں حضور نے فرمایا من رضی باللہ ربا و بالاسلام دینا و بمحمد رسولا زاغت عمل ایمان حضور نے فرمایا جس نے کہنا کہ میں رب دے رب ہون تے راضی اور رسول اللہ دے آخری نبی ہون تے راضی اور دین اسلام دے دین ہون تے راضی رہا فرمایا اس بندے نے تے اسلام دا ذائقہ چکھیا تے جنہیں چکھے ہی کوئی نہیں انہوں کی پتا عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندائی ہر ایک نو قد فرق ہوندی کوئی لگتی چھاندائی تے ہمت ہاریاں دا کم عشق نہیں اے ہمت ہارا دا کام کوئی نہیں جن گھر پہ کے ٹنگا کمی جا رہی ہوں کہ پتہ نہیں 5 نومبر کو اسلام آباد میں کیا ہوگا پتہ نہیں کیا ہوگا فلان ہوگا یہ ہوگا وہ ہوگا اور جن گھر پہ کے ٹنگا انہوں کی پتہ کہ جڑے اسلام آباد فیض آباد تے جا کے نارا لانگ رہے انہوں کی لذت حاصل ہونی انہوں کی پتہ ہمت ہارے دا کام عشق نہیں جڑا گھر بہ کے وہ پتہ نہیں کی ہو جانا ہے میں کہ انشاءاللہ اسی 5 نومبر نو فیض آباد تے جا کے اپنے شہیدوں نو سلوٹ بھی تے مارنا ہے نا جنہاں ختم نبوت تے پہرے دیتے تے اسی فیض آباد جا کے او جناب اسی او تاریخ میں تو دورانی نا کہ جڑا بابا جی نے کہا سی اسی فیض آباد جانا ہے تے اسی جناب انشاءاللہ فیض آباد جانا ہے نا بھائی انشاءاللہ ایک منٹ فیض آباد جانا ہے نا جی انشاءاللہ بہت دن کدی نہیں نہ آئے ہمت ہارے دا کم عشق نائی کم شیر دلیر جوان دائی عالم شاہ میں عشق دا کی دساں سمرا دین اسلام ایمان دائی تے پھر اگلی گل کہ جناب کی جڑا لبے کا نراوے تے پھر نکل جاؤ جی حالات بڑے خراب پیر نے عالم شاہ صاحب فرمانے زلف دے پیچ کمند اندر جدو پھس جائے پھر پھڑکنا کی پھر دائیں بھائی علی پھر کیڑی گالے پھنس جائے پھر پھڑکنا کی رکھی قدم جما کے عشق اندر سخت گھاٹیاں ویک کے تھڑکنا کی تے پھر جنہ حضور دے عشق دا جنہ جام پیتا
تے پھر انہاں دا کی مسئلہ فرمایا جنہاں پھا فراق دا گل پایا دس انہاں نوں جانیاں چھڑکنا کی لگی جاگ دا کنی دی آس ہوئی کچے دودھ نوں عالم رڑکنا غازی المدین شہید علیہ رحمہ دی آخری گل غازی المدین شہید علیہ رحمہ جو دنیا تو چلے گیا نا یہ ہے حضور سے محبت کرنے کا صلہ رب اپنے قانون بدل دیندا غازی صاحب دے کول حافظ صاحب دے قصور آئے انہوں نے کہا قصور دے حافظ صاحب آئے انہوں نے کہا غازی صاحب منکر نکیر آئے سن یہ ہے اے جناب میانی صاحب قبرستان بھریا پیا کتنا کوئی نہ لینا نہ کوئی نہیں یہ قیامت تک جے نہ لینا تے حضور دی برکت دی وجہ تو رہنا حضور دے نال جناب جڑا حضور نال وفا کیتی نام ہوندا ہی رہنا ہے غازی صاحب نے کہا بھائی منکر نکیر کوئی نہیں آئے سن تے غازی صاحب نے کہا بھائی منکر نکیرا میرے کو آ کے پوچھنا کی سی غازی صاحب ما کنت تقول فی ھذا رجل میں کہنا سی میں گردن تے کٹا کے آ گیا اور دسو کی کر گیا ہاں اس واسطے حضور نال محبت کرنی تے وچ جڑے حضور دے عاشق ہن انہوں نے سلام پیش کرنا کہ یار کیا بات ہے تجھے اس دور دے اندر حضور دی عزت دے پیرا دے کے ساڈے ورگے بوزلوں نے بھی دلیر کر چھڑیا اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کی محبت عطا فرمائے اور نعرہ لانا ہے پتہ چلے دنیا نو کہ جناب اسی غازی صاحب نال کیوں پیار کر دے ہیں پورے ہاتھ چکے نعرہ لانا ہے جب تک سورج چاند رہے گا